اللہ اپنے بوے وچ بیٹھ کے اللہ اجرو لین دے اے کالا ملنامہ ہی جوان تھی تو لین دے اللہ سمسام دا مو کالا دل کالا اے دفتر کالا چکے اوے میں تے کر کر بدیاں حدوں ٹپیا اللہ ذرا ملتزم دے لاگے او لین دے اپنے بوے وچ بیٹھ کے اللہ رو لین دے جے بابا جی سامنے نہ مقام ابراہیم تے دو رکھتاں بڑیاں تے ہاتھ چکے تے بابا جی رو بے آندے نہیں اللہ ٹھیک ہے میں تیرے گھر وچ پابدا نہیں او جڑا سجدہ تینوں لائق او میرا سجدہ بھی نہیں ان فضلوں نہ چڑکی ایویں مردہ سیدھا ہو لین دے اپنے بوے وچ بیٹھ کے اللہ رو لین دے جے بابا جی طواف کردیاں بابا جی دا ہاتھ خانہ کعبہ دی دہلیز نو پہ گیا یا اللہ میں دعا دے لگا تے آمین کہہ چھڑیا جے اللہ انہاں علماء دی قیادت دے اندر انہاں سارے دے ہاتھ بیت اللہ دی دہلیز نو لوا دینا ایک بار سارے اونچی آمین کہہ چھڑو نا جے بابا جی نے ہاتھ پایا تے چیخاں نکل گئیاں آندے نے اللہ تیرا بوا چھڑ کیتے اج جاواں میرے مالکا اوے میرا کوئی نہیں ہو تیرے بنا سچے خالقا اللہ دا دینا درکاری لگے او لین دے اپنے بوے وچ بیٹھ کے اللہ رو لین دے جس دانی صاحب میری جان میرے بلے ویکھنا جے بابا جی حتیم جے دو رکھتاں پڑیاں ان کو رحمت دی بارش آگے سلمان رفانی صاحب رحمت دی بارش آئینا اللہ تعالیٰ حتیم جے دو رکھتاں نصیب فرما دے حتیم بھی بیت اللہ دا ہی سائنا جنہیں تھے رکھنا یہ تھے نفل پڑے نا ایمیں جی میں بیت اللہ دی اندر جا کے نفل پڑ رہے جے بابا جی سامنے نا ان کر کے رکھتا دو پڑھ کے ہاتھ چکے دے رحمت دی بارش آ گئی یہ رحمت دا پانی پرنالے وچوں بابے سمسام دے ہاتھاں تے ڈگ پیارا تے بابا سمسام تو رو ریان آ گیا آئی پانی ویکے تے بابا جی رو پینا آندنے ذرا تیز ہو کے وگی اوہ رحمت دے پرنالے ہائے بابا جی سمسام آندنے ذرا تیز ہو کے وگی رحمت دے پرنالے گنے گاران آسیان تے رحمتان دیاں چھٹاں پان والے